وہ جڑا بولی پہ لگاندا سی انہوں بلا کے لے آؤ. انہوں بلا کے لے آئے تو انہوں فرما دینے کہ ایک باری پھر وہ بولی جڑی بولی انہوں نے کہا جی میں سنترے بیچ رہا مالٹے بیچ رہا تو میں آواز دیتی ہے سنترے لے لو. انہوں پھر بے ہوش ہو گئے, پھر اٹھ کے فرمایا, پھر ایک باری کہا, انہیں کہا جی سنترے لے لو, پھر بے ہوش ہو گئے. مریدہ ہوش کرایا, وہ بندہ چلا گیا. پوچھے حضور وہ سنترے بیچ دے تسی کیوں بے ہوش ہوندے ہو؟ آپ فرمایا وہ کہندہ ہے سنترے لے لو جڑے سنگ لگ جان وہ تر جاندے نے, تو تسی تر گا. ٹھیک ہے, اس واسطے میں کہ اللہ کرے ترے رہو بھائی, رب تعالیٰ تو انہوں ترے رکھے ہمیشہ. بڑے خوش نصیب لوگوں اللہ کریم نے توفیق عطا کی تھی, نبی پاک دا میلاد منایا. اللہ کریم سب دا انہاں قبول فرمائے. رضوی صاحب قبلہ نے میرے بارے جتنے بھی الفاظ فرمائے, یہ دن رات اسی کٹھے ہونے ہیں کسی نہ کسی محفل چ روزانہ دنوں اسی کھاری ہیں ساج رات نو پھر الحمدللہ ان توڑی خدمت چا حاضراں. کل پھر یقیناً کسی نہ کسی پرسو محفل چ کٹھے ہو جاوانگے. تو یہ جڑے بھی الفاظ میرے واسطے فرماندنے حسن ظن ہے نہ دا, اللہ کرے یہ جن دا بیان کر دینے موجودہ ہو جاواں. اللہ کرے اس طرح دا اللہ منو بنا دے وے کہ جس طرح دا توڑے گمان نے. اللہ کریم سانو سب نو اپنی بارگاہ دا مقبول اور مستجاب رکھے. چرائی ساؤنڈ سسٹم والے بھی اللہ تعالیٰ توانو بھی دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے. منو انتظامیہ دی طرف تو کوئی عنوان تے نہیں دیتا گیا, مگر میرا خیال ہے ماں دی شان دے متعلق آج دی محفل مبارکہ ہے, تو میں آیت مبارکہ بھی اس سیمت دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اسے ہی آیتی چو میں تانوں ماں دی شان بھی سنانی ہے. آج میرا دل کر دے کہ میں تانوں پہلے نبی پاک دی امی دی شان سناواں, جس امی نے کائنات دیاں ساری ماما دی لاج رکھی ہے. پھر میں تانوں حسنین کریمین دی امی دا ذکر پاک سناواں. پھر میں تانوں امت مصطفیٰ وچوں چند ماما دا ذکر سناواں. اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجواناں نوں کہ یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نوں جنہاں نوں بھی مقام ملے آئی انہاں نوں ماں دی دعا نال ملے آئے. گھر جاندے محفل تو بات سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے. تو اللہ کرے کہ اج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے, اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت تے ادب دی توفیق عطا فرمائے, تے جنہاں دے ٹر گئے رب انہاں دیاں قبراں منور فرمائے. گرامی قدر حضرات, قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی, فرمایا او لوگ جڑے اتباع کردنے اس رسول دی جڑے رسول بھی ہے, نبی بھی ہے, امی بھی ہے. اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون فرمایا. اتباع کیے اہل علم نے, اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے, پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے, انہوں اتباع کہندے نے. اللہ فرماندا الذین یتبعون الرسول, او لوگ جنہاں میرے محبوب دی پیروی کی تھی, جنہاں میرے یار دی اتباع کی تھی, جنہاں میرے یار دا رنگ چڑھا لیا. فرمایا الرسول النبی الامی, رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے. آج جڑا لفظ امی ہے آج میری تقریر دا عنوان ہے. بعد لوگاں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ. او جڑے آپ ان پڑھ سن انہوں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ, مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے. کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آندے, نبی پڑھاون واسطے آندے نے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ, نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لگے آندے نے. پھر نبی نو کون پڑھان دے؟ اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان, فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا. یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان, فرمایا انسان بعد وچ بنایا, محمد نو قرآن پہلے پڑھایا سی. تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جیڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمز طے کر کے علی با تا سا نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے, او لفظ امی ہے. اللہ نے فرمایا النبی الامی, او نبی ہے جیڑا امی نبی ہے. گرامی قدر حضرات,
کائنات دی تاریخ گواہے میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے پڑھائی قرآن ورگی کتاب ہوئے پڑھان والا رب ہوئے پڑھن والا مصطفیٰ ہوئے وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ اے میرے حبیب جو تو نہیں سے جاندہ اساں تینوں بھی عطا کر دیتا ہے ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا اللہ نے فرمایا قلیل آئے ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندہ قلیل آ یہ تھوڑا ہے قلیل آ یار دیواری آئی تے فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا ساری دنیا دا علم قلیل ہے محمد علم عظیم ہے تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے علم خدا نے اینا دیتا جڑا عقلہ وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علمہ وچ نہ آوے تو گرام کی قدر حضرات یہ لفظ امی تے گفتگو کریے وقت درکارے آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کرا جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا ہن ایک والی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے اب بکلا کولو جنہیں جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اسٹیج والے میں سنے شام دا تسی بولے نہیں تسی بھی بولو میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا بھائی رضوی صاحب میرے نال اسی دوویں کٹھے میں انہاں نال سا کھا رہی ہاں تے انہوں نے بڑی سبحان اللہ آکھی تے انہاں سویرے لوگوں نے دس دینا کہ بھائی کھا رہی ہاں تے بڑی سبحان اللہ کروائی تے جڑے گوانڈی سانوں بولے نہیں انہاں کولو ہن مینوں علامہ نہ دلوایا جے تے اونچا بولو سبحان اللہ گلا خراب ہو جو صبح لوگ پوچھاں تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دی امی دی شانہ بیان ہو دیا رہی ہیں میں سبحان اللہ کہتا رہا جنہوں اپنی امی نال جنہ پیارے ہونا اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا ایس تو اچھا بولے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا سنے کیمرے والے ہیں اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کا میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا یہ نبی ہے جڑا رسول بھی ہے نبی الامی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا او نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے امی جو نکلیا امدہ منی مائے جی میں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے جی میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی امدہ منی مائے اللہ نے فرمایا النبی الامی فرمایا یہ او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے سارے نبی ماں والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے پر جب محمد دی واری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا یہ ماں والا نبی ہے یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے اللہ فرمایا میں کائنات میں دسنا چاہنا ہوں کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما بچ آمینہ ورگی ماں کوئی کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے ہائے ہائے میرے نبی دا تعارف ایک النبی الامی ماں والا نبی وہ جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کھلے جے ٹھنڈ پئی اچھا بولے سبحان اللہ انہاں نے اپنی امی دے ختم تے کیوں میلاد دی محفل سجائی اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلے جے ٹھنڈ پیندی ہے تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلے جے ٹھنڈ پہ جاندی ہے
اچھا بولو سبحان اللہ. فرمایا النبی الامی، ماں والا نبی. رضوی صاحبو ماں میں دے بارے جے پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں، تیبہ جئی چھا کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. ہن جیدہ جیدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے، ہاتھ چوکے میرے نال ایک باری مل کے پڑھیا جے تیبہ جئی چھا کوئی نہیں، بھئی تیبہ جئی چھا کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں، بھئی میری آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. اللہ نے قرآن تو سماع دیا شانہ بیان فرمایا، فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چا تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے رہے. وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ، اللہ یادو باللہ نقل کفر نہ باشد. لوگ کہندے نے مشرکین سن، قرآن کہندے ساجدین سن. ہو رچا بولو سبحان اللہ. فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. آؤ اس ماں دی شان بیان کران جدہ نام ہی آمنہ ہے. آمنہ دا تین معنی، آمنہ دا معنی امن والی. وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا. آمنہ دا معنی امن والی، آمنہ دا معنی امانت والی، تے آمنہ دا معنی ایمان والی. تے جدہ نہ ہی ایمان والی ہوئے او دے ایمان تے شک جڑا کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے. میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب دی ماں دیاں شانہ تے باپ دیاں شانہ ووالدین و ما ولد کہہ کے رب نے قرآن چ محمد دے ابو جان دی قسم اٹھا کے شانہ بیان کیتیاں. نبی کریم علیہ السلام جدو ماں دی گودی بے جائے نا، میں بات اتھو شروع کرن لگا. 4.5 سال تے میرے نبی اماں حلیمہ دے بیڑے گزار کے آئے. 4.5 سال جدو عمر ہوئی نا تے اماں حلیمہ میرے نبی نو مکے چھوڑن آئی. میں الحمدللہ جدو بھی مدینہ جاواں نا مکہ مکرمہ جاواں میں ایک واری اماں حلیمہ دے گھر دی زیارت کرن ضرور جانا. اس طرح رضوی صاحب فرما رہے سن کہ اسی الحمدللہ انگلینڈ بھی یورپ بھی پوری دنیا چمری الحمدللہ ہن مدینہ شریف بھی اسی کٹھے وقت الحمدللہ سہریاں افطاریاں کٹھیاں گزار رہے ہیں. میں اماں حلیمہ دے گھر دی زیارت کرے جانا تو تھے جا کے میں نے سارے بچے جڑے میرے نال ہونے میں کہنا تھے لمبے لمبے سانس لیا کرو، انہا ہواما چا میرے نبی دے سامہ دی خوشبو ہے. تھے آج بھی میرے نبی دے سامہ دی خوشبو ہے. اماں حلیمہ جدو اپنے بیڑے تو لے کے نبی کریم نو مکے بل ٹوڑیاں نا تے اپنے پنڈ بنو سعد دے قبیلے چ جدو باہر آئیاں تے اچانک خیال آیا نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا اپنے آپ نو فرما لگی ہیں ادھے باج تے تیری گھڑی نہیں گزر دی راتاں کی میں گزاریں گی. اماں حلیمہ چکے کملی والے نو سینے لالیا تے نالے روے نالے متھا چمے رخسار چمے لب چمے تے روندی روندی مکے آگے. جدو مکے دیاں دیوارہ نظر آئیاں تے اماں حلیمہ دیاں چیخہ نکل گئیاں. اماں حلیمہ روندی جدو حضور دے گھر آئی تے سیدہ آمینہ دی گودی ویچے جدو کملی والا رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا لا حلیمہ میرا سکون میری گودی چے دے دے. اماں حلیمہ کملی والا جدو حضرت آمینہ دی گود چے رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاوانا میرا یتیم پالے آئی، مانگ کی مانگنی ہے، مانگ کی مانگنی ہے. اماں حلیمہ رو کے کہنے لگی آمینہ نمینو توفے چاہی دینے
ना मैनू बकरियां दे ना मैनू दुनिया दा माल चाहिए। सैयदा आमिना फरमान लगिया नी अलीमा मंग की मंगनी है। हलीमा दियां चीखां निकल गईयां, हाथ जोड़ के फरमा दिया आमिना मैनू कुछ नहीं चाहिए। आमिना हलीमा मर जाएगी जे कुछ देना ही मैनू अपना मुहम्मद दे, अपना मुहम्मद दे दे। ये बाज मेरा दिल नहीं लगना, मैनू अपना मुहम्मद ही दे दे। वाह नबी दी मां तेरी अदमत तू सदके जावा। सरकार दी अम्मी ने कमली वाला चुकया ते मुड़ हलीमा दी गोद च रख देता। आख्या जा हलीमा मुड़ ले जा। अम्मा हलीमा दोबारा ले गई, पालदी रही 4.5 साल पाल के दोबारा दे गई। मेरी मिल्लत दे नौजवानों 6 साल दी उम्र हुई ना ते एक दिन नबी करीम बारू घर आए ते आके ते ए दाएं बाएं देखा, सारे कमरे देखे, मां नजरी ना आवे, मां नजरी ना आवे। तुसा कदे देखिया बच्चा बारू घर आवे ना ते वेड़े च कदम रखने पहली आवाज पता की देंदे, मामा। बाप भी घर होवे, दादा भी होवे, दादी भी होवे, फुफियां भी होवन, चाचे भी होवन, सारे वेड़े च मौजूद होवन, मां ना होवे ते बच्चा सारे कमरे च जांदा मेरी मां किथे है। कोई बच्चा अद्धी रात वेले भी रोवे ना ते सारा दिन मुंह चुमन वालियां फुफियां, सारा दिन मोढ़े ते खड़ावन वाले चाचे, सारा दिन चीज लेके देने वाला बाप ते दादा, सारा दिन लाड उठावन वाली दादी। पर जदों अद्धी रात वेले भी बच्चा रोवे ना ते सारे पता की कहंदे ने, मां नूं कहंदे ने इन्हूं चुप करा, इन्हूं चुप करा, क्योंकि सारे नूं पता हुंदा ने जू ही मां दी गोदी च जाने ने चुप कर जाने। मां नूं बच्चे दे बाज कोई नहीं समझदा ते बच्चे नूं मां दे बाज कोई नहीं समझदा। ए ईद गुजरी है ना, ईद दी नमाज पढ़ के तुसा सारे तरगा वाले सारे नवे कपड़े पा के ईद मनाई होगी, पर ईद वाले दिन कदे गौर कीता वो जिन्हां दी मावां टुर गई सन, वो ईद दी नमाज पढ़ के घर नहीं सन गए, वो कब्रिस्तान गए सन। ईद वाले दिन कब्रिस्तान कदे जाके वेखी, कोई मां दी कब्र ते बैठ के रोंदा होवेगा ते कोई बाप दी कब्र ते बैठ के रोंदा होवेगा। उन्हां नूं ईद भी ईद नहीं लगदी जदों मामा टुर जावन। जा मां दी कदर किसे उसनूं पुछ जिन्हों अम्मी नूं मिलन कब्रिस्तान जाना पैंदा, जिन्हों अब्बू नूं मिलन कब्रिस्तान जाना पैंदा। उन्हां नूं पुछ मां दी कदर की है ते बाप दी शान की है। मेरी मिल्लत दे नौजवानों, सरकार बचपन 6 साल दी उम्र, अल्लाह अल्लाह वो बचपने की फबन, उस खुदा भाती सूरत पे लाखों सलाम। मेरे नबी वेड़े जाए ते मां नजरी ना आई ते 1 2 3 4 सारे कमरे च देखा मां नजरी नहीं आ रही। रो के ते मेरे आके आसमान वल वेख्या ते अखां विच अथरू, अखां च अथरू ते आख्या मेरी अम्मी किथे वे। अल्लाह ने दिल अनवर च इल्हाम कीता कि मां कमरे च रोंदी है। सरकार जल्दी जल्दी कमरे च गए ते वेख्या मां अंधेरे च ना कमरे दे विच एक नुक्कर च बैठ के पई रोवे। डॉक्टर ताहा मिस्र दा एक बहुत बड़ा मुहक्किक नबी पाक दी सीरत दे जदों इस मकाम ते पहुंचे ना, रिजवी साहब दी रूह तड़प गई। कहंदा नबी करीम दी 6 साल दी उम्र ते मां रोंदी वेखी ना, नबी करीम अलैहि सलाम ने जाके मां दे गले च बाहां पा लईयां। बचपन होवे ते मां रोंदी होवे ते बच्चे नूं नहीं पता हुंदा मां क्यों रोंदी है, पर बच्चा मां दे नालों बहुता रोन लग पैंदा। मेरे नबी मां दे गले च बाहां पाईयां, लब मां दे लबां ते रखे ते कौन है दिवाली रो के फरमान लगे, अम्मा मैं ते दुनिया दियां रोंदियां मावां चुप कराना है, तो मेरी मां हो के क्यों रो रही, अम्मा क्यों रो रही। सैयदा आमिना ने पढ़ के सीने दे नाल ला ले आओ। नबी करीम फरमान लगे, अम्मी जी चाचा जी ने कुछ आखे, अम्मी जी दादा जी ने कुछ आखे आए। सैयदा आमिना फरमान लगी, मैं सोने मैनू किसे कुछ नहीं आखे, अम्मा जी रोंदे क्यों। सैयदा आमिना फड़ के गोदी च लटा ले आओ। फरमान लगी, मैनू कोई गम नहीं, अम्मी जी रोंदियां क्यों। सैयदा आमिना मथा चम के फरमान लगियां, वे सोने अज मैनू तेरे पिछड़े बाप अब्दुल्ला दियां यादां आईयां ने, अज मैनू अब्दुल्ला दी याद आई है। मियां साहब फरमांदे ने टुर गए ने ए दिलदार दिलां दे पतनों चुके
مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آرا بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آرا لگیاں باولے چپ نہیں کر دے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان چاہیے کیڑے پاؤں سے سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ آج تیرے بچھڑے باؤں اب عبداللہ دیاں یاد آئیاں نے نبی کریم آکے اپنے دادا دی گود جے بیٹھ گئے تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال کھیلے آؤ کہن لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہن لگے سونے آؤ کدے منگ کے بیخت سہی میں تمہیں جگ تیریاں ظلفاں دے کڑلا تو وار دیواں نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگ دائے اپنے ماں پیاں تو داس ہے اجازت ہو بیتی اپنی امی دے نال نان کے مدینے ہو آؤ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا نوجوانوں پہلی بار میرے آقا اپنے نان کے امی دے نال جا رہے پہلی بار میرے آقا مدینہ طیبہ والے جا رہے نبی کریم دے نان کے مدینے نے حضور دے ابا جی دے نان کے بھی مدینے نے نبی کریم دے دادا جی دے نان کے بھی مدینے نے جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکے آباز دے تیار ہوئیاں حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناؤ لبے جی آؤ میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزارے آؤ اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی سیدہ آمینہ اپنے شوہر دے مزار تے آئیاں نالے رندیاں نالے پیارے کر دیاں نے نالے کہن لگیاں عبداللہ میں نو کلیاں چھڑ گیا گیا سے پر ویخ اللہ نے میں نو کلیاں نہیں رہن دیتا آبیخ میں تیرے گلشن جکڑا سونا پھل محمد لے کے آئی تیرے گلشن جکڑا سونا پھل محمد لے کے آئی نوجوانوں میرے نبی 1.5 مہینہ اپنی امی نل گزاریا 1.5 مہینہ ساری زندگی میرے آقا نو یاد رہا ہجرت کر کے جدو نبی پاک مدینے آئے صحابہ نو فرمایا صحابہ او تھے ایک تالاب ہوندہ سے میں بچپن چو تھے تیراکی کردہ رہا حضور نے فرمایا او محلے دی کو بچی ہوندی سی میں بچپن چو دے نال کھیل دا رہا اور 1.5 مہینہ جڑا اپنی ماں نال میرے نبی نے مدینے گزاریا اور 1.5 مہینہ میرے آقا نو ساری زندگی یاد رہا نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے وال ٹریا سارا قافلہ مکے وال جا رہا رستے دے اندر ایک پہاڑی آئی مقام آیا جدہ نام میں مقام ابوا اللہ نصیبت کرے تے آج بھی جا کے تے مکے تے مدینے دے اس راہ دے تے پرانے رستے تے آج بھی اس مقام دی کدے زیارت کرو مقام ابوا دی پہاڑی آئی نا اس پہاڑی تو قافلہ گزر رہا تے اچانک سید آمینہ نو بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار ہے کہ سید آمینہ بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی ہے نبی پاک دی گودی دے اندر ماں دا سیرے 6 سال دی عمر ہے تے ام ایمن کول کھلو کے پیاں رو دیاں او ام ایمن حبشن عورت ہے جدہ رنگ کالا سی حبشن سی میرے نبی نو بچپن تو پال کے جوان کیتا او خوش نصیب عورت ہے جدہ نام برکت بی بی سی او دی کنیت ام ایمن ہے او کالے رنگ دی عورت ہے کہ آن دی ہے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے تے لوگ پوچھ دے نے کملی والے ایک کالی جی بی بی کون ہے تے نبی کریم نے فرمانا امی بعد امی فرمانا میری ماں دے بعد ایو میری ماں ہے ایک صحابی نے دوسرے نہ گرما گرمی ہوئی تے آکھے چپ کرو ایک کالی ماں دیا پترا میرے نبی تڑپ گئے
تے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی مانو کالا نہ آکھے. میرے نبی نے فرمایا میں محمد وال ویکھ لو میں ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں. یہ ایمن جدا پتر ہومن تے میرے نبی نو بھی ناز رہا. ایمن کول کھلو کے رو رہی ہیں. ماں نو بخار دے نال غشی دے دورے آ رہے. نبی پاک دی 6 سال دی عمر تے گودی چو ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے پٹک دینے. نبی پاک اپنی ماں دی زلفہ چا ہاتھ پھیر دینے تے نالے رو کے کہہ دینے اماں اکھاں کھول تیرا محمد پہ رون دائی. اماں اکھاں کھول تیرا محمد پہ رون دائی. نوجوان اس ویلے سیدہ آمینہ نے اچانک اکھیاں کھولیاں کتابہ دے اندر لے گا سیدہ آمینہ دیا آخری ویلہ آ گیا. سیدہ آمینہ یا آخری ہچکیاں لینے لگے پہی آؤ. کملی والوں یا آخری ویلے سینے نہ لالے آؤ. عربی دے شیر پڑھ دیا وانے نالے رو کے فرما دیا ٹر چلی آؤ. فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ. نہیں میرے محمد خیال رکھنائی ایدہ باپ کوئی نہیں اجماؤ بھی چلی ہے. نہیں مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے میں ٹر چلی آؤں. جنہ دیا ماں بچپن سے چھڑ جان دیا نے او بچے دیوارہ نہ لگ کے روندے نے. جنہ دیا ماں ٹر جان دیا نے او لادا نکرہ جو بے کے روندیا نے. فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤں. میرے محمد نو رون نہ دے می نوجوان ترگہ والے قرب و جبار دیانے والے ہو. او جڑ بلے ماں دیا آخری بیلا دائیں ماما نے کدے نہیں اکھیا ہو میرے بڑے پتر دا خیال رکھے آ جائیں. ماما کدے نہیں اکھیا وچ کار لے دا خیال رکھے آج. او جدو ماما دے آخری ویلے ہوں دے نہیں ماما کہہ دیا ہے میرے نکے دا خیال رکھے آج. سیدہ آمینہ دا آخری ویلے آیا رو کے کہن لگیا نہیں میں امن میں ٹر چلی ہوں. نہیں میرے محمد خیال رکھنائی یہ نکرہ جو بیک روے گا میری قبر جو روح تڑپ جائے گی. میں امن نے پھڑ کے کملی والا سینے لالے آؤ. سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بل بے کے عربی دے شیر پڑھن لگے پہی آؤ. فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے. جیڑا نوائے انہیں پرانے آئے ہو جانا ہے سارے آنے فنا ہو جانا ہے. فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے. ایمن کہن لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے تو کی میں زندہ رہنا ہے. کملی والا پھڑ کے سینے نہ لالے آؤ. فرما لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدو تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ دا ذکر بھی جاری رہے گا. جدو تک دنیا رہے گی میں آمینہ زندہ ہی رواگی. نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا کہ ماں دی روح پرواد کر گئی. نوجوان شکرگر والے ہو زفر والے ہو نرو والے ہو درگاہ والے ہو قرب و جبار دیون والے ہو. اے مرنا تے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے. نہیں تے پوچھو دیکھلوں جی دی ماں مر گئی ہے. میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی. اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی.
نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا ایمن فرما دیاں نے تھوڑی دیر کملی والے ماں گودی چلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں بیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے ایمن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لانگے بیٹھی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیک مڑ مڑ ماں دی قبر والوے خدائی کملی والا ماں دی قبر والوے خدائی ایمن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے جو کہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانوں امام بہکی فرما دینے ایک دل میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھرون صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے آنکھیں دکھ دیتائی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندہ کیوں ہے فرمایا امی دی یاد کیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیا یادیں آ رہی اے ماں باجے محمد بساؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہو پیر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بساؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بساؤ اے کون کرے رکھوالی آمین آمین ماما باود محمد بخشا کون کرے رکھوالی زندہ باد زندہ باد زندہ باد زندہ میرے آقا نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا میں محمد دا دل کر دے میں تے عشاء دی نماز پڑھ دا ہوں تے او حجرت میری ماں آمنہ بیٹھی ہوئے تے اچانک میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کر دے میری ماں بلاوے تو میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں ایک باری سبحان اللہ بولو جی عید دے دن سانتے تسی نوجوانوں شاپنگ کرن گئے نا اپنے اپنے شہر دے اندر تے کئی ایسے بھی سن جڑے امی نو پوچھ کے نہیں گئے ابو نو دس کے نہیں گئے آج ماں بلاوے نا پتر نو میری گل سنتے پتر یا تے بول دے نہیں تے یا بول پائمن تے کہندے نے اکتا کے بول دے پر جڑے نبی دا تو کلمہ پڑے آنا اس نبی نے فرمایا کدے محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی بولی دی قدر کری اٹھڑ گئی نا یقین کر پھر رات نو اٹھ کے رویا کریں گا میرے کل ایڈوکیٹ صاحب ایک دن نہ بڑے کے وڈیرے جے بابا جی بیٹھے
میں بابا جی انہوں نے پوچھا کہ بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا، میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گئے، کوئی امریکہ ٹر گئے، تے رب نے بڑے کرم کر دیتے نے، اللہ کوٹھیاں بھی دے دیتی ہیں، کارا بھی دیتی ہیں، رب دے فضل ہو گئے، غربت بھول گئی تے دکھ بھول گئے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب ساریوں پوریاں کر دیتی ہیں۔ میں دیکھا تے بابے دی آنکھ وچ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو؟ تے آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی بے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے۔ گھر جانا تے سارے نظری ہوندے نے، ایک ماں نظری نہیں ہوندی، دل کر دے کدے ماں ہوئے۔ اس تو پہلے کہ تینوں اے حسرت ہوئے کدے ماں ہوئے کدے ابو ہوئے، انہاں دے ہوندے انہاں نال پیار کر لو۔ تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے اپنی کتنیاں عیداں خراب کیتی ہیں، تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کتنی زندگی دی راتاں جاگ کے گزاری ہیں۔ جڑے ابو نو تو پوچھنا نا ابو جی تسا میرے واسطے کی کیتا ہے، تینوں پتہ ہی نہیں اس باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر چھڑی ہے، تو پوچھنا ابو جی کیتا کی ہے۔ اے تو اڈے پنڈ دے کسے ایک بندے دا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، تے پنڈ والے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، اے دا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے۔ او یار 10 مرلے دا پلاٹ ہوئے تے لوگ کہندے نے بڑا امیر ہے، او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے، جدے قدمہ تھلے ساری جنت ہوئے۔ اے زمین تے آسمان دی جتنی مخلوقات ہے نا، جتنی تخلیق کائنات ہے، اس ساری کٹھی کر لیے تے جنت دے 1 انچ دے برابر نہیں ہو سکتی۔ تو مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، بھائی ساری جنت ہے۔ 10 مرلے دے پلاٹ دا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوئے، ایڈی امیر مائی، کپڑے ساری زندگی ساڑھے بابے دے تو ہوئے، جتی ساڑھے ابو دی پالش کرے، روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے۔ میں نو سچی دسو وہ جدے قدمہ تھلے جنت ہے، جدیاں وہ خدمتہ کر دی، وہ بابا کی نہیں کشان والا ہوئے گا، وہ جدیاں ماں بھی خدمتہ کرے، وہ باپ کتنی عظمت والے، جدیاں ماں بھی نوکریاں کرے۔ یاد رکھے اولاد جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے۔ جا سویرے اٹھ کے نا اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، نہ ممبر رسول تے بے کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا۔ سویرے اٹھ کے ماں دے قدمہ تے گھسا دے، اپنے باپ دے ہاتھاں تے گھسا دیا کر۔ میرے سیالکوٹ دے بڑے ایک عظیم خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنے خطابات فرماندے سن کہ جد میں جلسیاں تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ۔ لوگ فرماندے نے ایڈا وڈا میرا نام لکھ دے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو اتی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تو میری وڈیری ہی جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے ہم تسی جلسہ سنن آئے ہو نا، رات تقریبا 1:30 ہو گئے، 2-2:30 بجے گھر جاؤ گے نا تو جا کے دروازہ کھڑکائے ہو تو ویکھو ماں جاگ دی ہوگی گی، پتر گھر نہ ہوں تے ماما نو نیند نہیں ہوندی، تے ماما نو تیرے دروازے دی وہ تھوڑی جی آواز جڑی ہے یا تیری جوتی دی آواز نہیں جگان دی، جب پتر ہوندے نا تے ماما دے دل دیاں دھڑکنیں تیز ہو جاندی ہیں۔ ایسا ماں دا اپنی اولاد نہ کو کنیکشن ہوندا ہے۔ حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں گھر جانا تے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوگی، تے میں آج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آ گئے ہیں، نہیں سمجھے۔ لوگ بار حضرت صاحب لکھ دینے اشتہارات تے مقرر تے عالم تے حضرت صاحب تے علامہ صاحب مفتی صاحب لکھ دینے، پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں دا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں دا، پر پیار نہ کہہ دیئے جوس با
آگے فرما دے سن ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے دی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھنا ہون گے پر او جنو تنو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے یہ ماں ٹوٹ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی ورگا میں نو بولا ہے کوئی اون جو پیار کرے جی میں ابو کر دے سن پر یہ نہ ورگا کوئی ہوئے تے کرے نہ ماں ورگا کوئی بلاندہ ہے تے نہ ابو ورگا کوئی پیار کر دے ترس ہوگی بعد آجو نہ پتروں کو لو پوچھو جنہوں امی نو ملن قبرستان جاندہ ماں پہ قبرستان ٹوڑ جاواں تینجے لگ دا ساری خوشی قبرستان ٹوڑ گئی میری ملت دے نوجوانوں انہاں دا خیال رکھیا کرو پیار کریا کرو نبی کریم علیہ السلام آپ ایک دن مدینہ تو عمرہ کرن مکے جا رہے صحابہ نو اچانک نبی کریم نے فرمایا تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پچھے پچھے آؤنے صحابہ جدو دور نکل گئے تے نبی کریم علیہ السلام نے حضرت ام عائشہ صدیقہ نو فرمایا عائشہ اے اونٹن دی نکیل پکڑتے او کھجور دی چھامے بیجا میرے پچھے نہ آویں ام عائشہ صدیقہ فرما دی کہ میں اونٹن دی نکیل پکڑ کے او کھجور دی چھامے بیجا آپ فرما دی کہ میں بیٹھے سامنے پہاڑی تے نبی کریم پہاڑی دی چھوٹی والے جا رہے آؤ پہاڑی دی چھوٹی تے پہنچ کے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لالے آپ فرما دیا پھر کملی والے سے درد نہ روئے کہ میں ساری ساری رات نبی نو امت دے دکھ ہوندہ تے ویکھے پر جنہ کملی والے اس دہاڑے روئے میں انج کملی والے نو قدر روندہ نہیں ویکھے نبی پاک نے اپنے گھٹنے تے اپنے گھوٹے زمین نہ لگائے اما عائشہ فرما دیا نبی کریم رو کے کہنے لگی اماں تیرا پتر آیا اماں اٹھ بچپن دا بھی چھڑے آیا نبی کریم رو کے کہنے لگے اماں اٹھے میرا دل کردہ ہوئے اپنی ماں امی آکھوں میری امی من پتر کے سینے لاؤ کے متھا چملے اماں بچپن دا بھی چھڑے آیا اٹھے میری ماں من سینے نہ لالے اما عائشہ فرما دیا کملی والے سے درد دے نال روئے میرا دل کردہ توڑ کے جاواں آکھاوے کملی والے انج کیوں پہ رونا ہے فرما دیا میں کھجور دی چھاویں بے کے روئی جا رہی آؤ کملی والے پہاڑ دی چوٹی دے روندے جا رہے تھوڑی دے بعد میرے آقا مسکران دے آئے اما عائشہ نے رو کے عرض کی تھی سونے آؤ کدے انج رونے کدے انج حسنے فرمایا عائشہ آج میں اپنی ماں دی قبر تے گیا سا آج میں ماں دی قبر تے جا گیا کہ ربا آج میں اپنی امی تو بڑا اداسا زندگیاں دینا والے آؤ میری امی زندہ کر دے میں اپنی ماں ملن آیا ہوں فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی آج میری ماں میں زندہ ہو گئی میں اپنی ماں مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا میں اپنی ماں مل کے آیا ہجر تیرا پانی منگے تے میں کھونے نہ دے گیڑا جی کردہ تین کول بٹھاؤ کے تے درد پرانے چھیڑاؤں اے جی کردہ تین کول بٹھا کے تے درد پرانے چھیڑا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں اور جدی نہ ہی آمنہ وے ایمان والی کلمہ اس واسطے پڑھایا میری امت چی شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا میری ملت دے نوجوانوں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے بچے نہ پیار کر دیئے میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے
سرکار نو اپنی ماں یاد آ جائیں گی. یاد جی جدو اما حلیمہ میرے نبی نو ملن آئی ہے توجہ. سبحان اللہ. کوئی ہور موضوع ہوندہ تے ہن تک میں توڑے کو 2000 واری سبحان اللہ کہلوا لینے سے. پر میں یہ موضوع ایسا ہے نہ میں کسی نو کہنا سبحان اللہ کو نہ تسی بول دیو. میرا دل کہتا ہے توجہ نہ سنو اس موضوع نو. کچھ نہ کچھ جھولی چ لے کے جائیو, خالی نہ جائیو. سخی دے بوویوں میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرما دے سخی دے بوویوں منگتا خالی ٹر جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑتا. سخی دے بووے نو علاج لگ جاندی ہے. اس واسطے سخی بووے تو منگتے خالی نہیں بھیج دیتے. اسی دے او دے بووے تے بیٹھے ہیں جدے بووے تے دو جہاں ہی سوالی بن کے بیٹھے ہیں. سبحان اللہ. اسی تو اس محبوب دے بووے تے آ کے بیٹھے ہیں, خالی نہیں جانا. اما حلیمہ میرے نبی نو ملن آئی. میرے آقا علیہ السلام نے اپنی کملی مبارک اما حلیمہ دے قدمہ تھلے بچھا دیتی. اما حلیمہ ٹوڑی تے میرے نبی نے بکریاں دیتیاں, درم تے دینار مانو دیتے. تے حضور دور تک اما حلیمہ نے چھوڑن گئے. پھر کدے آیا تے مفصل واقعہ سنا مانگا. جدو اما حلیمہ ٹوڑ گیا تے صحابہ پوچھا کیڑی مقدرہ والی مائی سی. میرے آقا فرمایا اے او نصیبہ والی ہے کہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں. فرمایا میں سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں. نوجوانوں میں منبر رسول تے بیٹھا, میں نو 25 سال ہو گئے خطابت کر دیا. خطابت دے میدان اچ میں پوری دنیا پھر کے ویکھ لئی. امریکہ, یورپ, انگلینڈ, جاپان, عرب, ایشیا, ساری دنیا میں پھری. میں منبر رسول تے بیٹھ کے ساری دنیا پھر کے دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے اور تجربے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے تو اماں دی دعا نال ملے. میں اس 25 سالہ دورے چ دنیا پھر کے میں جڑے بھی مرتبے والے انسان نو ویکھیا, خواہ کو پیر صاحب ہو, کوئی عالم ہوئے, سیاستدان ہوئے, بیوروکریٹ ہوئے, کوئی فیکٹری آنر ہوئے, کوئی ایڈوکیٹ ہوئے, کوئی جج ہوئے, جس بھی مرتبے والے نو میں ملیا نہ مرتبے تے مقام والے نو. میں جنوں بھی کدے زندگی چ پوچھا نہ کہ حضرت جی یہ مقام کتھوں لیا جے. ان سارے عظمت والے میں نو 3 گلاں چ ایک گل ضرور آکھی ہے. کسی نے آکھیا جی میری ماں دی دعا ہے, کسی آکھیا جی میرے ابو دی دعا ہے, تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے. سبحان اللہ. میں نو ہر مرتبے والے ان 3 گلاں چ ایک گل ضرور آکھی ہے کہ اللہ رسول دے فضل دے بعد جی میرے مرشد دی دعا یا میرے ماں پیاں دی دعا ہے. جنوں بھی مرتبے ملے او دے پیچھے ماں دی دعا ضرور سی. میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا, ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا. مگر اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے, جب تک او دے جو ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملتا. غوث پاک نالو وڈا ولی تے کوئی نہیں نا, پیران دے پیر نے. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ, ایک کوئی غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر گھر چ منائی جاندی ہے. پیران دا عرس مرید مناندے نے, پر غوث پاک دی 11ویں پیر مناندے نے تے مرید بھی مناندے نے. کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے, پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریدہ نو بھی ملدا ہے. غوث پاک نال وڈا پیر تے کوئی نہیں نا. یہ او غوث پاک نے جنہاں نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے, تے 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے. 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا غوث پاک کیویں بنے, مقام کتھوں لیا, تے اپنے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا, 25 سال دیاں راتاں دا ذکر نہیں کیتا. پوچھا گیا مقام کتھوں لیا جے, تے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبد القادر پتر جھوٹ نہ بولی, میں نہیں بولیا تے رب نے میں مقام دے دیتا ہے. پتہ چلیا پاویں غوث پاک کی ہوئے پیچھے دعاواں ماں دیے. اے محفلاں وچ تسی جاندے ہو, میں بھی جاننا, تے تسی ویکھدے ہو اللہ رسول دے نام دے نعرے لگدے نے, مگر ایک نعرہ محفلاں چ لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید
زمانے چ اینے ولی نے پر نعرے فرید دے کیوں لگ دے نے؟ توفیق ہے تو بولو سبحان اللہ۔ بھائی زمانے چتنے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا فرید اے تیرے نام دے نعرے برے لگ دے نے سونے ہے مقام کتھوں لے نہیں؟ تے فرید دی قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا، او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر عرض کیتی امی نماز پڑھی ہے تی کی مل دے؟ ماں نو پتا سی انہوں شکر پسندے، امی نے فرمایا نماز پڑھیے شکر مل دیئے۔ اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے؟ امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تے ماں نے مصلی بچھا کے تے شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دیتے، نماز پڑھ کے سلام پھیر کے آکھے امی شکر کتھے وے؟ امی نے فرمایا پتر جب نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے۔ فرید نے مصلی اٹھایا، شکر نکلی، کھادی، لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے؟ امی نے پھر فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تھے ماں نے مصلی بچھا کے نال شکر دی پوڑی نیچے رکھ دیتی، دوبارہ نماز پڑھی، شکر کھادی، لطف آیا، اس ماں تو صدقے جاواں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا، پکے نمازی ہو گئے۔ اے رمضان شریف ہے اسی پکے نمازی نہ بن سکے، اسی فصلی نمازی ہیں اصلی نہیں۔ جدو موسم آیا رمضان شریف داتے پڑھ لئیاں تے 11 مہینے باغی ہو گئے۔ میرے ایک بزرگ سن وہ بینو فرمان دے ہوندے سناسی صاحب ساڑھے زمانے چا مسجدہ کچھیاں ہوندیاں سن نمازی بڑے پکے ہوندے سن، آج مسجدہ پکیاں ہوگی نمازی کچھے ہوگی، مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے۔ میری ملت دے نوجوانوں اس ماں تو صدقے جنہیں پتر نمازی بنا لیا، پکا نمازی۔ ایک دن بابا فرید باروں بچپن چا کھیل کے گھر آئے نا، آپ ہی مصلی بچھا کے تھے، آپ ہی نماز پڑھ لگے تھے، امی بے کے فرما لگی وے فرید پتر وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو باروں کر کے آیا، اتنا کہہ کہ بابا فرید نے جب نماز دی نیت کی تھی نا کہ ادھر ماں نے بھی کمرے چے مصلی بچھا لیا، فرید سجدے چ گئے تھے ماں بھی سجدے چ گئی، سجدے چ مارو کے کہنے لگی یا اللہ جو ماں دی عزت رہ جائے، آج ماں دی عزت رہ جائے، آج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا۔ عرض کی تھی یا اللہ کہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے، آج ماں دی لاج رکھنی آؤ۔ اس درد نہ علماء سجدے دے اندر روئی، ادھر فرید نے سلام پھیرے آؤ، مصلی چکے آؤ، نیچے شکر دا دریا پہ چل دائے، اب آدھے کے کہنے لگی اماں آکی ہے، اماں دوڑ کے آئی اور شکر کوئی نہیں، آکے بکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے، عرض کی تھی اماں جی آکی ہے، سینے لا کے متھا چمکے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیو نہ رکھی ہے، اگے میں رکھ دی سا آج سائیاں یا آپ رکھی ہے، پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں ماں دیا۔ اپنی اپنی امی نال پیار کرنے والا اچھی بولے سبحان اللہ، جیڑا امی نو امی جی کہندہ وہ بولے سبحان اللہ، یا اللہ جیڑا اس تو اچھا بولے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہاتھ چاہ کے جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے، جیڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلہ چاہات جو قرآن پیدا فرما۔ میری ملت دے نوجوانوں پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں، بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہو گئی، ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نو پتر دے دے، ماما نو چڑکا مارن والے ہو تُسی تے اجے دنیا تے بھی نہیں سوائے جدو تیاڈی ماں تو ہاڑے لی دعاواں کر دی رہی، کدے کسے دربار تے کدے کسے عالم کل کدے کسے فقیر کل جا کے وظیفے مانگ دی، منتا مان دی، دعاواں کران دی، وظیفے کر دی، پتر دے دے، میں نو پتر دے دے،
میاں صاحب فرماتے ہیں سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر منگے تو تے اجا دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں تیرے لی دعاواں کر دی سی تینوں کی پتا وے تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لی جاگی میری ملت نوجوانوں اس ماں دی ایک کوئی تمنا کہ میں نے رب پتر دے اس نوجوان نے عرض کی تھی بچی نے کہ یا اللہ پتر دے ایسی کمری والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی جب پتر دے میں گا نا تو او دا نام محمد رکھاں گی تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا لال دیتا تے ماں نے او دا نام رکھیا محمد بچہ بیڑے چو پھر دا تے ماں دا دل کھل جاندہ تے باغ ہو جاندی ہے پر ایک دن ماں دا کلیجہ کمب گیا کہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا بچے ڈگ دینے پر یہ تے بہت ڈگ دے ماں نے بہت غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ نکل گیا کیونکہ بچہ پیدا ہوندے ہیں نبینا پیدا ہویا اکھاں چ نور ہی کوئی نہیں ماں دا دل ٹوٹ گیا دوڑ کے جا کے کمرے چ مصلی بچھایا مصلی بچھا کے سجدے جڑو کے کہنے لگی میں ایویں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کہ نبی دا دین دا عالی بناواں گی عرض کر دیئے یا اللہ اکھاں چ نور ہی کوئی نہیں ساری زندگی میرا پتر ٹھکراں کھا کے ڈگدا رہے گا لوگاں دے سہاریاں دا محتاج رہے گا سجدے تے رو کے کہنے لگی ربا تینوں تیرے محمد دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں ماں دی سجدے جی آنکھ لگی گئی ایک بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی چپ کر جا اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور واپس کر دیتا عرض کر دیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں اٹھ کے ماں نے بیکھے پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا یا جی امام بخاری کہندی آج دنیا امام بخاری کہندی پتہ لگیا پاویں امام بخاری ہوئے پاویں غوث پاک ہوئے پاویں بابا فرید ہوئے پیچھے دعاواں جدے پیچھے ہیں نے وہ بولے پیچھے دعاواں پھر بولو پیچھے دعاواں ماں دیا میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیا اے عظمتاں کی سناواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا اتار دیندیاں نے دعاواں ماں دیا بیتار دیندیاں نے دعاواں ماں دیا اتار دیندیاں نے دعاواں ماں دیا اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیا اے یاد جد آیاں وفاواں ماں دیا اے وفاواں ماں دیا بیاد جد آیاں وفاواں ماں دیا اتار دیندیاں نے دعاواں ماں دیا اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. توجہ ہے جی سبحان اللہ سبحان اللہ. آج انج کریا جے گھر جا کے نا اپنی اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا. سبحان اللہ. امی پوچھے پتر کی ہوئے تے کہ نبی پاک دی امی دی تے ماما دیاں شانہ سن کے اجازت ہوگے تے کوئی اور بابے دی گل سناؤں. سبحان اللہ. کئی بیلی کہنے نے بابے شاہی کوئی نہیں ہے نا، پر یاد رکھیں جڑے بابیاں دے اسی نوکران او بابے او نہیں جڑے کوئی شے نہیں. رب دا قرآن کہندا اے بڑی شے نے. رب دا قرآن تے کہندا ویسے بابے نے کہ اپنی تلی دے اتے مٹی دا پرندہ بنا کے پھوک مار دینے چڑیا بن کے اڑ جاندہ ہے. جڑے بابیاں دے اسی قائلہ نا او بابے بڑی شے نے. انہاں رب نے بڑیاں طاقتاں کیتیاں. رب دا دشمن شیطان ہے تے رب نے انہوں اینی طاقت دیتی ہے کہ جدو چاہے بندے کو گناہ کرا لیندے تے رب نے جے اپنے دشمن نے اینی طاقتاں دیتی ہیں تے جڑے رب دے یار نے انہوں رب نے کچھ نہیں دیتا. جو دشمن نو رب نے اینی طاقتاں دیتی ہیں تے جڑے ہیں نہیں رب دے ولی ہیں نہیں رب دے یار جنہوں نے رب آکھے میرے یار نے کدے رب آکھے اللہ ولی الذین آمنوا تے کدے رب آکھے ان اولیاءہ الا المتقون تے کدے رب آکھے الا ان اولیاء اللہ کدے رب آکھے اے اللہ دے ولی نے تے کدے رب آکھے اللہ انہاں دا ولی ہے انما ولیکم اللہ. رب آکھے میرے یار نے میں انہاں دا یار ہاں. حضرت ملا علی القاری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ دے ولیاں دا ذکر کریا کرو پچھلیاں قوماں دے ولیاں دا ذکر کریا کرو. آپ فرماتے ہیں کہ کائنات دے اندر جتنے عجیب واقعات گزرے نے وہ بنی اسرائیل چ گزرے نے. حضرت خواجہ جنید بغدادی فرماتے ہیں ہوا جند من جنود اللہ. فرماتے ہیں جڑے ولیاں دے تے بابیاں دے قصے ہوندے نا آپ ارشاد فرماتے ہیں کہ اے اللہ دے لشکراں چ ایک لشکر ہے. جدھر اے لشکر آ جائے ادھر شیطان دا لشکر دوڑ جاندا ہے. آ جڑے تانوں نوجواناں نو اج کل سوشل میڈیا تے گمراہ کیتا جا رہا ہے نا کہ کہتے ہیں بابیاں دی کسے کہانیاں سناندے نے مولوی جے کسے کہانیاں ایڈے برے ہوندے تے رب قرآن چ اے نہ کہندا نحن نقص علیک احسن القصص. اللہ قرآن چ فرماندا کسے تے بڑے نے پر آؤ تانوں سارے کسیاں چ سونا قصہ یوسف دا قصہ سنائیے. کدرے رب نے یوسف دے کسے کدرے مریم دے کسے کدرے یوسف کدرے یعقوب دے کدرے ابراہیم کدرے اسماعیل کدرے زکریا کدرے یحییٰ دے اس سارے کسے رب نے ولیاں دے او حضرت سلیمان علیہ السلام دی امت دے ولی دا رب نے قصہ سونا صحاب کہف دا قصہ رب نے ایڈا کہ پوری سورت کہف رب نے قرآن چ نازل کر دیتی. سبحان اللہ. اللہ نے قرآن چ فرمایا کہ اسی انہاں دے قصیاں وچ عبرت رکھیے. کنہ واسطے لعبرت الالباب. اللہ فرماندا عقل منداں دے واسطے انہاں دے قصیاں وچ بڑی عبرت ہے. اے دے بس میں پینڈے پہ گئے تے وقت درکار ہے او بس میں نوجوانوں ایک دو بات وضاحت نرج کی تھی. حضرت خواجہ حضرت امام نقشبندیت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ توجہ ہے.
اے او بابا اے او ساڈا نقشبندیاں دا بابا ہے کہ ایک دن بیٹھے تے اکھاں وچوں خون جاری ہو گیا، خون جاری ہویا۔ تھوڑی دیر دے بعد کیفیت درست ہوئی نا تے مریدی نے پوچھا حضور اکھاں چوں خون کیوں جاری ہویا؟ فرمایا میں روحانی پرواز کردہ عرش تے چلا گیا تے میں عرش نو پوچھا کہ سنیا الرحمن علی العرش استوا، میں سنیا کہ میرا رب تیرے تے رہندا تے میرے رب دی دید تے کرا۔ تے عرش نے پوچھا تو کون ہے؟ میں کہا میرا نام با یزید بستامی ہے۔ تے عرش نے آکھا پھر واپس چلا جا، تینوں رب نے ایک بار ہی آکھا میں عرش تے رہنا، منوں رب روز 70 بار کہندا میں با یزید دے دل وچ رہنا وہاں۔ اے او حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ۔ آپ نے کسی نے پوچھا حضور مرتبہ کتھوں لیا جے تہانوں سلطان العارفین کیا جاندہ ہے، عارفین دا سلطان، یہ مقام کتھوں لیا؟ آپ نے فرمایا اصل جو معاملہ ہے کہ میں جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہویا تے میری ماں میں نو مسجد دکھاری صاحب کو لے گئی، آکھا میرے با یزید نو قرآن پڑھاؤ۔ او ماما چنگیاں ہو دیاں سن بچیاں نو قرآن پڑھان دیاں سن نا، بچہ قرآن پڑھے گا تو انہوں پتہ لگے گا نا قرآن جو مافیاں دی کی شان لکھی ہے۔ روزانہ بچہ پڑھ کے آوے نا تو سا اپنے پیڑ غور کرے ہو کہ بچہ پڑھ کے آوے مسجد چوں، مدرسے چوں، کالج چوں، یونیورسٹی چوں، ٹویشن تو، سکول تو پڑھ کے آوے، ماما دی عادت ہو دی ہے بچہ نو پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آئے۔ آپ دی ماں نے بھی روز پوچھنا میرا با یزید کی پڑھ گیا، روز سبق سنانا۔ ایک دن آئے تھے بڑے پریشان، امی نے پوچھا کیوں پریشان؟ عرض کی تھی امی جی اللہ نے قرآن چکا آیت نازل کی تھی، میں نے قاری صاحب نے پڑھائی ہے، میں وہ آیت پڑھ کے پریشان۔ امی نے فرمایا تو کیڑی آیت ہے جنہیں بچہ جو چھوٹا جا تو پریشان ہو گئے ہیں؟ عرض کی تھی امی جی اللہ نے قرآن چکا آیت نازل کی تھی ہے، اللہ فرماندہ ہے کہ میرا بھی شکریہ ادا کر تے ماں پیاں دا بھی شکریہ ادا کر۔ بولو گے سبحان اللہ؟ اللہ فرماندہ انشکر لی والی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پہ اندہ بھی کر۔ امی کہنے لگی جو پریشانی والی گل کیڑی؟ عرض کی تھی امی چھوٹا جا بچہ میرے کل 2 کم تے نہیں نہ ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ امی نے فرمایا تو کیوں پریشان ہے؟ تو جا رب راضی کر، میں اپنا حق تینوں معاف کر رہی ہوں، تو رب راضی کر۔ با یزید فرماتے نے میری امی نے اینا فرمایا تے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلاں چ جا کے عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ سردیاں دی شام دا ویلا تے 30 سال بعد میں نو خیال آیا، میں ویکھا میں ولایت کیڑے مرتبے تے پہنچے ہاں۔ فرماتے نے میں اندر جھاتی مار کے ویکھی تے اندر خالی، جڑے رب نو لبن ٹوریا لبا ہی نہیں۔ اندروں ہوک دی آواز آئی تے ہوک اٹھی، با یزید 30 سالنا چا رب نہیں ملیا، چل ہن ماں راضی کریے کہ تیرے ماں نہ جاندی رہے۔ سردیاں دی شام دا ویلا تے فرماندے میں گھر آیا تے 30 سال بعد آکے میں جدو دروازہ کھڑکایا تے اندروں ماں دے رون دی آواز پہ آوے۔ با یزید بستامی فرماندے نے میں کنڈا نہیں کھڑکایا، اندر جھاتی مار کے ویکھیا ماں سجدے چ پی روندی ہے۔ اما سجدے جے رو کے کہنے لگی یا اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا۔ اما کہہ رہی یا اللہ او دی ماں دے نال کوئی نہیں، میرے پتر با یزید نو ٹھیڈا بھی نہ لگے، میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے۔ اما کہہ رہی نیلی چھت والے آؤ، میرے با یزید نو تتیوانہ لگے۔ عرض کر دیا ربا میرے پتر دیاں حفاظت کرنی آنی، تیوں میرے پتر دا رکھا بن جاؤ۔ اللہ نے فرمایا فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین ولا يعوده حفظهما وهو العلی العظیم۔ ان كل نفس لما علیہا حافظ انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ اماں نے عرض کی تھی یا اللہ تو یوں رکھ میرے پتر دیاں حفاظت کرنی آنی۔ حضرت با یزید دیاں چیخ نکل گئی آؤ، میں 30 سال ملا نہیں آیا۔ اماں سجدے چ دعاواں بھی کر دی ہیں، آپ نے رو کے دروازہ کھڑکایا۔ اماں کہنے لگی کون ہے؟ رو کے کہنے لگے اماں جدے لی سجدے چ دعاواں کرنی ہیں تیرا وہی پردیسی آیا ہی۔ اماں نے دوڑ کے دروازہ کھولے آؤ،
عیسیٰ دے بچھڑے ماں دے پتر مل پائے ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات ڈلی اما کہن لگی وے با یزید میں تہجد دی نماز لی اٹھنا ہے میں تھوڑی دیر لیٹ جاواں اما دی اکھ لگی گئی خواجہ با یزید فرما دینے امی دے کل بستر بچھان لگا اچانک ماں دی ستے آواز آئی دے با یزید پانی پلاؤ رو کے کہن لگے ربا تیرا شکر ہے 30 سال تیریاں من دارے اج ماں دیاں من دیاں باریاں آئیاں فرما دینے میں گھڑے چے بیکھیا پانی کوئی نہیں پیالہ لے کے دور گیا کسے کنویں تو پانی لے کے آیا اتنی سرد رات پانی جم گیا آپ دے ہتھاں تے برف جم گئی فرما دینے ماں سکون نل ستی رہی نہ پانی دا پیالہ پکڑ کے ماں دے سرانے کھڑا رہا اما فجر ویلے اٹھی اما بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدرے ماں دبی ادب نہ ہو جاؤ اما نے پانی نہیں پیتا ہاتھ چکے عرض کی تھی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہا اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی ہوں میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے میری ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ منو ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم چوم کے کہن لگے اماں مینوں معافی دے دے میں کلے کھچی رہ گیا ہوں جڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہا ہوں مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی آمین پچھو با یزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دیں دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیں دی جڑیاں منزلہ مسلیاں تے تے نہیں نہ ہوں دیاں او ماں پیاں دی دعا نہ لو ہو جا دیاں نے کائنات اندر جتنے بھی ولی نے پوچھ لو نہ دی ولایت چو ماں دیا دعاواں شامل سن اللہ نہ پاک ماما دا صدقہ انہ دی والدہ دے درجات دی بلندی فرمائے سانو سارے نو اپنے والدین دے ادب احترام تے خدمت دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین